ڈئی اجے گھر نوں۔ کی کرے، سا کے تنگ کر لیا۔ اوئے میرا! ہاں؟ او کی حال اے کرماں والیے؟ ٹھیک ٹھاک، توں سنا کے۔ بس شکر اے ذات دا، کیویں کم دھندے اندر لگی کھلوتی ایں؟ ہور کی کراں گے، جیہڑا توں سوہنے کم کرنا، اوہ جے کر کے رکھنے۔ بھلا باہر نکلی نا، میں ہن آیا۔ ہاں۔ تے کبوتراں والے نگاہ ماری، انہاں نوں دانا پانی نہیں گھتا۔ انہاں نوں میں کی کراں، انہاں نوں میں ہن پھاہ لاواں، کوئی شے دے جاویں تے انہاں نوں میں گھتاں ہاں۔ میں انہاں نوں کتھوں دانے روز مل دا لیان کے دیواں؟ کوئی واڈھی کر کے رکھے نہیں یا کوئی بڑولیاں بھریاں نہیں دانیاں دیاں۔ او تیرا حق بندا جی خدا دے، انہاں نوں کاہے نہیں دانے گھتنے؟ توں گھتنے دانے۔ میں کوئی نہیں گھتنے گھتنے، میں کوئی تیری ملازم نہیں لگی ہوئی ہاں۔ تے میرے نال نا زبان وی تھوڑی ہوش نال کری پیا۔ اوئے ہوئے ہوئے۔ میں تینوں دس دیواں کہ کوئی نہیں تیری اتھے آئی جیہڑی آمدن جیہڑی او توں من چاہ کے تے بڑولا بھر کے او دے۔ بھلا سائیاں نال ایہو جی گلاں کریندیاں نا۔ سائی چنگا ہوندا تے نہ ایہو جی گلاں سندا۔ آ چپ تاں کر جا، مر کھپ جا، میری وی سنسیں کہ کوئی نہیں؟ تیری کی سناں؟ بس۔ آ نواں سیاپا آ گیا ایہہ۔ کیہڑے میرے کپڑے لائے نی، او کدھر دیونے نی، کیہڑے ٹائم تے؟ میرے دیور دا وی ایہہ حق بندا، میں پا لینا تے ساڈے دیور دی کمائی ہے۔ تینوں تمیز کوئی نہیں، توں آ کے ایڈی بدتمیزی کیتی ہے۔ کوئی تیرے مگر خاندان دی کمائی کائی نہیں ہے جیہڑی آ کے میں گھت لئی ہے۔ تے ہن اس وقت میرے نال گل وی طریقے نال کری تے او سوٹ تیرا سڑ گیا استری نال۔ تے میرا سوٹ کیہڑا توں لیا ہا؟ منٹ مار اگا گھٹ۔ جے میں پا ہی لیا تے ہن توں آ کے ایڈے توں چنگے اصل دی ہوویں تے ہن ایہہ آ کے سوٹ منگنا یا؟ ہن تینوں میں وی تے دو چادراں دتیاں، جے توں ہی کر لے، میں تیرے کول جا کے منگیاں ہن؟ تے تیری کیہڑی کمائی دی آئیاں چادراں، کیہڑیاں میں لے لئیاں تیرے کولوں، ہیں؟ جے میں اللہ معافی دے، دے دتیاں نے، میں تیرے ری تے ایڈی کوئی ہری ہوئی نہیں گھسی، او گل نہیں کیتی جیہڑی آ کے توں بار بار کے سوٹ دی گل کیتی۔ میں وی دو چادراں دتیاں، میں تیرے کول لون گئی ہاں؟ تے نہ ہی لون گئی تے میں کیہڑا تیرے کول منگا کچھ ہے؟ تے بس ہن جتھے آدی زبان ہے ایتھے روک کے رکھی تے مینوں ودھ کے گل نہ کری پئی۔ تینوں میں آکھیا میرا سوٹ کڈھ دے، جلدی کر اگا۔ توں آہدی پئی استری لا کے، کیہدی استری توں لا سٹی اے؟ بس کر، ایہدے تو منہ تے ہلکا اے آ لالا وی ہن ڈوکھا، میں کوئی نہیں دینے ہن کپڑے کپڑے۔ اے ڈوکھے شڈوکھے مینوں نہ وکھا پئی، تینوں میں آہدی پئی۔ نہ، میرے کول کوئی نہیں آ، میرے کول لالا وی ہن اس وقت توں آ کے میرے ویہڑے چ پیر چ پئی ہوئی نا، میں تیریاں لتاں بھن دیساں جھاڑوآں نال۔ توں مینوں جاندی نہیں، میں چنگی تینوں ٹکاساں۔ کر، تیز کر۔ لتاں توڑ دیساں۔ اک کپڑا ای میرے توں الٹا، توں میریاں لتاں بھنسیں۔ او چپ کرو۔ او لکھ دی لعنت تہاڈے منہ دے اُتے۔ ہن تاں ساڈے گھر آرام نے پئی، ہن تاں اسی کٹھے رہ تے ہن کیا ستھر گھتی کھڑے نے۔ او انہاں دیاں جے جدوں کی کلاں آئیاں نا، ساڈے تے گھروں رات ہی نہیں مکدی پئی، اللہ جانے لائے اساں کدوں لائیاں نے۔ او توں کیوں رات نال گھتی کھڑی 12 وجے؟ اک میرا سوٹ ہی لاہ لیا اس توں الٹا، سوٹ منگن گئی تاں آہندی پئی استری لگ گئی ہے۔ او بھائی، اس گل دا نچوڑ کڈھ دے کہ توں کیوں نہیں کڈھ دینا ہے؟ جیہو جی تیری سوانی ہے تے جیہو جی میری، انہاں دی چجڑی اڑی رہندی ہے۔ اے نہ کہ زبان کرے، جے سڑ گیا سوٹ تے کیوں بار بار آ کے میرے گھرے آندی ہے؟ تے توں نہ لویں گا، سڑ گیا تے توں نہ لویں گا۔ اوئے، میری سوانی نال اچی گل نہ کری پیا۔ او بھائیا، میں کیہدی اچی گل کراں؟ ساڈا 3000 روپے دا سوٹ توں تباہ کرا چھڈیا دی سوانی توں، ہیں؟ او یار، تیرا سوٹ 3000 دا تباہ ہو گیا تے سلائیں دا تے جیہڑی اوہدی چادراں لے کے جاندی، او کدے گئیاں؟ تے تیری کیہڑی کمائی دیاں ہن چادراں، کیہڑی کما کے مگروں لے آیا توں، ہیں؟ کٹ کر۔ کٹ۔ توں جو مینوں کمائیاں دسی جاندی ایں، اے میریاں نہیں کمائیاں تے ہور کہیں دیاں نے؟ نکیاں تے نکی مان ترا ہے۔ ویکھ مینوں وڈی کمائیاں دسن والے۔ او میرا بھرا، توں چپ کر۔ توں ایندا توں میری آئی وڈی بھرجائی، جو سوٹ پا لیا تے کی ہو گیا، تے آ کدوں گھتنی رتے کھٹے ہیں؟ او میں چلو نہ پیساں۔ او بھائیا، نہ تاں کشا لیندے نہ دیندے، ٹھیک ہے؟ اچھا۔ تسی آد لانجا رکھو، اسی آد رکھیے، ٹھیک ہے؟ چل نی توں ہی اگے لگ، چل۔ گل سن میری۔ ہاں۔ اج توں پچھے نہ انہاں دے کول کوئی آٹا لاؤنا، نہ کوئی مرچ، نہ کوئی لون، تے نہ کوئی توں انہاں نوں آدے گھروں نہیں دیونی شے نا کیڑی نوں سنگھن واسطے۔ چل ٹھیک۔ اے تینوں میں سمجھائیندا پیا۔ جیہڑی شے تیرے کول نہ ہووے، توں مینوں دسیں۔ انصر، اک منٹ، کٹ کر۔ جے اج ایڈا توں چنگا ہوندا، کوئی کمائی کر کے مینوں دیندا، تے او مینوں مہنے تے نہ مار کے جاندی۔ اک سوٹ دے مگر او کنا بول کے گئی ہے۔ جے اج کمائی تیری ہوندی تے میں وی کوئی سوہنے کپڑے لے کے بہواں ہاں گھت کے۔ ہن او تیرے سامنے، تیریاں اکھیں سامنے آکھ کے گئی ہے جو توں میرے کپڑے پہننی ہے، توں میریاں چیزاں ورتنی ہے۔ جے توں کمائیاں کر کے دیویں ہا تے میں وی اج سوہنے کپڑے پاواں ہاں۔ جے توں کمائی کردا تے اج اتنی گل تے میں نہ کر کے جاندی۔ ہن توں حوصلہ کر، ابا جاندا آ، اس نال کر لینا گل پکی۔ اس توں بعد دوئی گل رہی۔ اے میں اج ویکھ لیا ہے، اے جیہڑا میرا بھرا ہے نا، تے جیہڑی میری بھرجائی آئی، مینوں اج سارا پتہ لگ گیا بھئی اے آ دا خون وی شریک ہوندے نے۔ ہاں، تے مڑ ایویں ہی ہوندی ہے۔ اگے توں تینوں سوٹ، جتیاں، انہاں توں ودھ تے تینوں اتھوں ٹورنا تے سڑسن۔ ہاں، بالکل ٹھیک۔ آ جا ہن توں۔ اگے تاں انہاں دے گھر چ لڑائی نہیں پئی، پتہ نہیں انہاں نوں کی ہو گیا، انہاں دے گھر چ روز ہن لڑائی پئی رہندی اے۔ انہاں دا پیو کیڈا چنگا بندہ لویا، پتہ نہیں، اللہ ہی کرم کرے انہاں تے۔ پر میں پتہ تاں کیتی آواں نا انہاں دا، پہلاں کی اے انہاں دے گھر۔ کم دے پر گیا ہیں، او کم ہو گیا؟ بالکل گیا سو کم دے پر، اللہ کیتا نوکری گئی ہے لبھ۔ نوکری لبھ تے او سارا انہاں دے نال فائنل کر رہیا، 15,000 روپیہ تنخواہ ہے مہینے دی۔ ہاں۔ تے ہک من ای دانیاں دا۔ اچھا۔ تے ددھ دی ہے شام صبح دو ٹائم۔ صحیح۔ او کرماں والی، تیرا مسیر آیا کھلوتا ہے۔ آون دے۔ السلام علیکم سرا۔ کی حال ہے کالی پتریر؟ ٹھیک ٹھاک سرا، ہور؟ بہہ مسیرا، کوئی میں تیرے واسطے کوئی ڈوور شوور چا لیاواں۔ بہہ چل، بہہ چل۔ بہہ چل۔ میں تے شاخ لگدا پیدل بھنا آندا ویں۔ نہیں، سکوٹر تے اتھ لے ٹر آ گیا۔ اچھا۔ ہور سنا، طبیعت صحت ہے؟ ہاں، شکر ہے اوہدی ذات دا، بالکل ٹھیک ہے۔ کاروبار دی سنا۔ بالکل ٹھیک۔ او تاں ہوا ہیٹھ وچھا لا۔ تے مڑ سکون کر۔ آئی لے۔ بہہ، میں تے تیرے واسطے کوئی پانی پونی لے آواں۔ جے لما ہونا ہے تاں آ تے گھر ہو جا۔ نہیں، نہیں، بس۔ نہیں تے بہہ جا۔ گھرے بچے بچے ٹھیک ہن سارے؟ ٹھیک ٹھاک، تسی سناؤ؟ اسی تاں ٹھیک ٹھاک ہاں۔ اور امی ابو سارے ٹھیک ٹھاک؟ ہاں، سارے ٹھیک ٹھاک۔ چلو، بڑی گل ہے، ماشاءاللہ۔ او لکھ دی لعنت تہاڈے منہ تے، اج مڑ ساڈی چیزاں ورتن تے پائی بیٹھے نے تھلے منجے دے، ہیں؟ اوئے، گل سن میری۔ او الو دے پٹھیا، او تینوں پتہ نہیں مہمان آئے بیٹھے نے؟ او مہمان تیرا آیا بیٹھا تے آد اندروں کڈھ، ساڈیاں شیاں کیوں وا تے ہیٹھ پائی بیٹھا منجے تے؟ آنا تے تیرے منہ تے ہی۔ اوئے اسے ماں دا پتر ہے، او تیری وی مسیر لگدا اے۔ تے میرا مسیر لگدا تے آد اندروں کڈھ تے پا، ساڈے پیسے دی چیزاں کیوں پائی جانا؟ آد مسیر نوں دے تے پا۔ آئے نی بٹھل دے منہ والے، میں تینوں کنے واری سمجھایا، ساڈیاں شیاں کیوں توں پیندے نے؟ تیرا منہ بڑا سوہنا، آدا منہ سوار کے ویکھ، میرے نال تاں تیرا گندا چبا۔ تے توں اگاں بکواس کردی کھڑی ہے۔ گندے منہ والیا، چپ کر کے کھلو۔ ویکھ شکل بڑی توڑی جئی ہے، توں بڑیاں گلاں ودھ کرے۔ تیری میری جو گل ہوندی پئی ہے، تے آ وچ کمدر جی کھلو ٹپ تے اٹھی جی ہے۔ او بھائی، تیری وی تاں سوانی ہے، تترو تترو چلدی ہے، ہیں؟ تترو نہیں، ایہ مذاق نہیں بول جاوے۔ چنگی مذاق نہیں، جو اڈ تک پا جاندی ہے، اسی چھوٹے تاں حیا کر جانے تہاڈا، ہیں؟ ایہ سانوں چلو تسی اٹھی با، میری چادر۔ چل۔ ہن ویکھ لے اس کو قدر کیتا آیا۔ او بھائیا، بندہ بن تے تیرے شرم تے حیا کوئی نہیں، تیری چھوٹی بھرجائی توں گلے پے گیا۔ چپ کر، وڈا نصیحت دے والا۔ او بس کر بھائیا، جیہڑا ہن مار لے، ہن بس کر، آئندہ توں ہتھ نہ چکی پیو دے تے۔ ہتھ نہ چکیا، تمیز کرا۔ تیری ماں یو تینوں مگر سمجھا تے گلاں۔ تے گھر آئے مہمان دی ایہہ عزت کرنی ہے؟ اگوں مہمان دا بوتھ ویکھ، کڈا حیا والا، مہمان دا عزت کراں میں۔ او تینوں میرے مسیر سے وجہ نے میں لیا، تیری ایڈی لمی مسیر تینوں لے تے لیا، تیری ایڈی لمی زبان ہے، گندے خاندان دی آ۔ خاندان دا ہووے تاں توں اتھے لوݨ کی آوے ہاں؟ او میرے مسیراں دا گھر ہے، میں نہیں آونا تے ہور کیا ہو تیرے آونا ہے؟ او مسیرا بس کر، آ تے مسیر دے دودھ اچ رہو تے گھرے جا۔ اوئے، چپ کر کھلوے۔ او آیا میرے کولوں، تے زیادہ بک بک نہ کر۔ توں ساڈی ذری نہیں عزت کیتی ہے۔ او آیا، توں ساڈے ہیٹھوں لارا چھک لیا۔ تے آد لارے ہیٹھاں پا، چل آپاں چلیے گھرے، چل۔ چلیے۔ مسیرا، ٹینشن نہیں لونی۔ ایہو جیہے وادھے گھاٹے ہوندے رہندے نے، کوئی مسئلہ ہی نہیں۔ او کوئی ٹینشن نہیں مسیرا۔ توں آ گیا، بے عزتی تیری نہیں ہوئی ہے، ایہ میری بے عزتی ہوئی ہے۔ او کوئی گل نہیں، وادھے گھاٹے ہوندے رہندے۔ کوئی مسئلہ ہی نہیں۔ او کوئی گل نہیں، وادھا گھاٹا ہو جاندا تے توں باہر آ جاندا تے کر لیندے آں۔ بہہ توں ایتھے۔ کوئی مسئلہ نہیں، ٹینشن نہیں لونی۔ انہاں بڑی بے غیرتی دا پاٹ کھلارا ہے۔ تے یا ابو آ جاندا تاں سر انہاں دی ہنے نس اکھڑ سی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ او کی حال ہے پتر؟ او ٹھیک ہے بھائی، شکر اوہدی ذات دا۔ اچھا، بہو جی۔ او کیا تسی گھر شکار تماشا بنایا ہویا ہے؟ اوئے ابا، تینوں ہن کی دساں تے کی نہ دساں؟ تے جے کوئی دسن والی ہے تاں مینوں دسو۔ آ جیہڑا چھوٹا بھرا میرا ڈاوری گئے۔ ہاں جی۔ ایہدی سوانی ایڈی کو لچی بدتمیز اور ٹیڈی جئی۔ اچھا۔ او میری بیگم کدے دو وار چا لئی گئی۔ ٹھیک ہو گیا۔ پہلے تاں اوہدی رات گھتی جاندے، اتوں میرا اے بیلی، مسیر میرا۔ اچھا۔ اس نے ایتھے کدے دو وار کھلار دتی، اس توں اتوں او آ گئے نے۔ اچھا۔ بیٹھے انہوں شودے نوں دھکا دتا نے، اوہدی بڑی بے عزتی کیتی نے۔ دھیا، نہ شرم حیا تیرے چ آ تے نہ اوہدے چ آ۔ ایہہ میرا بنیا بھتریا لگدا، تہانوں کیوں نہیں ساری زندگی عقل آونا؟ ایہہ تہانوں نہیں شرم آونی چاہیدی، آندا نہیں کچھ لگدا جی۔ اوئے ہن گھرے ودا ہے؟ ودا جی گھرے۔ او ڈاوریا۔ ہاں جی ابا۔ پھٹے لانے تے تیرے ابے سدے نال۔ او تیتھوں وڈا ہے کہ چھوٹا ہے؟ ابا، میتھوں وڈا، منا گل اے کہ ساڈی تاں لٹ کچائی کرے تے ساڈے پیسے دی چیز اے ورتے کیہڑی کتاب وچ ہے؟ گل سن لے میری، تے جے چلو مہمان تاں ہر بہوئے جمدے رہندے، جے توں آ ہی گیا تے تہاڈا وی کوئی لگدا ہے۔ ساڈا کچھ لگدا ہے، لیکن جیہڑی میری وڈی بھرجائی ہے، ساڈے گل میں پھد پھد، سانوں آہندی توں میرے ویہڑے چوں نکلو۔ ایہہ تاں فیصلہ کر سکنا توں۔ فیصلہ تاں میں بیٹھا جیندا، فیصلہ تاں میں کرنے نے۔ آخر ساڈا حق کسے شے تے کوئی نہیں بندا ہے۔ کیہڑے آہندی ساڈی ہے، ساڈا کوئی نہیں ہے۔ بڑا تیرے منہ تے کی گلاں کیتی جاندی ہے؟ توں ایویں آ نا، ایویں میرا مسیرا حالی بیٹھا۔ تے اس آ کے نا اوہدے ہیٹھوں دو وار چھک لئی ہے۔ نہ اوہنوں شرم آیا تے نہ اوہنوں آیا۔ بھرجائی بس کر، توں تے ویسے ابے دا روزانہ کن بھری رکھنی ہے۔ میں کوئی گل نہیں ہن لینا، تیرا وی نہیں ابا آئے گئے تے شرم کیتا، انہاں دے منہ دے اُتے لعنت پا تے انہاں نوں کوئی سمجھا کوئی۔ میں پتر آ گیا، میں اس گل تیری کیتی تے بڑا پانی لاواں گا، کیونکہ انہاں کیوں تہاڈے نال زیادتی کیتی؟ او کیوں بھائی، کی مسئلہ؟ تہاڈے دوواں دی شکایت آئی ہے۔ دھیے تسی چھوٹے نے، کوئی شرم حیا تہاڈے جمع آئی ہے کہ آنا کیوں آنا؟ تہانوں شرم حیا کوئی نہیں؟ ابا، شرم حیا بڑا کرنا ہے، ہڑے تھوڑے نانو اسی شئیاں دینے، ہور اسی شرم حیا کیا کریے، ہیں؟ او یار، گل ایہہ ہے کہ شئی ہر اک تہانوں ہر کوئی لیندا دیندا رہندا ہے، لیکن منہ چوں لفظ تاں بندہ چج دا بول لوے۔ اک کھاندے نال الٹا گالی کڈن، کیوں کڈن سن گالی؟ توں بڑا کھوائی کھلوتی ہے، ہک گھروں پیالی چاہ دی نہیں دینی ہے تے بڑا کھوائی کھلوتی ہے۔ ویکھ، تیرے ہوندا ساڈی پھٹیاں کھیڈدا، ویکھ ہن سن پروں۔ آ چپ کر، میں کیہڑی گل بیٹھا؟ ٹھیک ہو گیا باجی۔ نہیں، ہن سن نہ لیا، چنگا نہیں آندا پیا تیرے منہ تے ہن آئے۔ توں میری نکی نونہہ ہے، تھوڑا جیہا ادب نال رہی کر، پیار محبت نال بولی کر تے اے ٹرک ٹرک مینوں نہ اے کر تے سنائی کر۔ گل میرے نال تھوڑا جیہا نیویں پا تے سنی کر۔ انہاں توں نہیں شرم کرے نا، کیہڑا ہر ویکھی ساڈے نال لڑی رکھ دینا ہے۔ میں آ گیا، میں کر لینا انہاں دے نال، ہن جو میں آ گیا تے میں کر لینا۔ ابا، کچھ نانوں ہی رسا گھت نا، کچھ گھت نا نانوں ہی رسا۔ اے، توں بڑا آپ توں آپ وچ ہویا ونے تے توں انسان بن جا۔ تے او نہ ہووے کہ میں تہاڈی کتے چنگی تفتیش نہ کر دیواں۔ تے مینوں تہاڈے تے بڑا غصہ، مینوں تہاڈے تے اج بڑیاں شکایتاں آئیاں۔ ساڈے تے آندیاں، تم نے تے تیری کوئی شکایتاں آندیاں ہن۔ میں آ گیا، ہن میں کر لینا جدوں جو آ گیا۔ او بھائیا، توں گھروں نکل جانا ہے نا؟ جی، جی۔ 8 دن پورے ہو گئے نے، انہاں دی لڑائی جیہڑی ہے نا، اللہ۔ روزانہ گھتی پمدی ہے، روزانہ۔ اتھوں میں ویہندا رہنا تے اگاں میں نہیں آمنا۔ جی۔ کیونکہ او اگوں اے بچے نے، انہاں نوں کسے دی عزت اور قدر دا پتہ نہیں ہے۔ پتہ نہیں، صحیح ہو گیا۔ تے انہاں دی توں صلح کرا، بچے نے۔ کیوں کہ آپ وچ پچھاں نہ لڑن، میں وچ بہنا، آپاں دوویں بہنے آں، ساڈے وی ایہہ بچیاں رنگے نے، دھیاں رنگیاں۔ تسی ایتھے بہو، ایتھے بہو۔ ایہہ تاں توں چنگا کیتا کہ جیہڑا توں آ گیا۔ مینوں ایہہ دسو، تہاڈی کی ونڈ ہے؟ جی، ساڈی کوئی نہیں ونڈ ہے۔ ونڈ ہے، تسی ایہہ نکی نکی گلاں توں لڑ پمدے نے، گوانڈھی تنگ، سارا پنڈ تہاڈے تے تنگ ہے۔ جی، لڑائی تاں تساں سن لئی ہونی بھئی ساڈے گھرے مہمان آئے، اوہدے ہیٹھوں جھلی چھک لئی نے۔ چلو چھک لیا، تسی درگزر کرو آ۔ ہن مینوں ایہہ دسو، ہاں جی۔ ایہہ تیرا چھوٹا بھرا؟ ہاں جی، بالکل چھوٹا۔ ایہدے چ عقل کائے نہیں، تیرے چ تاں عقل ہے نا۔ ہاں جی، ہاں جی۔ او تیری سوانی بڑی بولدی ہے، میں بڑی سندا رہنا۔ ایہہ نہ کہیا بھئی ایہہ گوانڈھی ہو کے ساڈے تے چڑھی مریندا۔ تسی اینج کرو، ہاں جی۔ صلح کرو آپ وچ، پچھاں لڑنا نہیں پیا۔ صلح کریے؟ صلح کرو۔ ہور آئے تے جپھی پا، پاؤ جپھی۔ چل پتر، ایدے آ۔ ہور آ کاکی، صلح کرو۔ آئندہ توں بعد لڑنا نہیں، نہیں تے جی گوانڈھی تہاڈا سر پاڑ دیساں۔ اوئے، آپاں نوں کیہدی دشمنی ہے؟ ہاں، بس۔ ہن انہاں لڑن نہ دے۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ اوئے ہن سن لیا نے؟ ہاں؟ ہاں۔